اتو وزیر لگنا ہے، کسے سفیر لگنا ہے، کسے مشیر لگنا ہے، تسا انسان ہٹ ونجو اتو وزیر لگنا ہے۔ اور شیخ پولیس آدھی کے ناکا تینو نہیں دسدا، شیکائی چاہیے تک کالنا میں، غریبہ تینو زندگی دی بھلائی چاہیے تک کالنا میں، دہاڑی چھوڑ نعرے لا کمائی چاہیے تک کالنا میں، اگر مریض مردہ پہ دوائی چاہیے تک کالنا میں، آج تا راستے باندھن پولیس دے پیر لگنا ہے، تسا انسان ہٹ ونجو اتھوں وزیر لگنا ہے۔ اور شیخ سنسو کہ دہاڑی بند، دکانہ بند، علاقے دی شہرہ باندے، ادو نہ کہ ابھے امنس دلہا باندے، عوامی ران ماں لگنے، عوامی گزرگاہ باندے، آجدہ دی مدرسہ کیا مسیطان دا بھی راہ باندے، کسے فرعون لگنا ہے یا دستگیر لگنا ہے، تسا انسان ہٹ ونجو اتھوں وزیر لگنا ہے۔ اور سے سنا کہ جھنڈیاں لے کے بچے سہیں سڑکاں دے اتے کھڑدے پین، استقبال تیدے بچ پھل دھپاں تے سڑدے پین، یا تہذیب تیدی ہے یا تعلیم پڑھ دے پین، نمی صدی ترقی دیئے کہ جی پوڑی چڑھ دے پین، اقبال اوراں دے خواباں دی الٹ تعبیر لگنا ہے، تسا انسان ہٹ ونجو اتھوں وزیر لگنا ہے۔ اور ایک منظر یاد آندا پے، سرکار عمر دے ہاتھے چے، مدینے تو فلسطین تائیں ہر شہر عمر دے ہاتھے چے، ایک منظر یاد آندا پے، سرکار عمر دے ہاتھے چے، مدینے تو فلسطین تائیں ہر شہر عمر دے ہاتھے چے، ہزاراں لکھاں فوجاں دی قطار عمر دے ہاتھے چے، مگر نوکر ہیڈا چیتے مہار عمر دے ہاتھے چے، مگر نوکر ہیڈا چیتے مہار عمر دے ہاتھے چے، ترا تا کوئی نہ یادھا جو راز امبیر لگنا ہے، تسا انسان نو ہٹ ونجو اتھوں وزیر لگنا ہے۔ جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا، جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، جیڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک ہے تاں وقت سچ زمین تے نہیں آیا۔ سخی اپنے شیراں چو ہک بھیج دیو ہا، آخری شیر، سخی اپنے شیراں چو ہک بھیج دیو ہا، لسانی دلیراں چو ہک بھیج دیو ہا، روہنگیا مدینے تو کوئی دور کائے نہیں، انہاں 313 چو ہک بھیج دیو ہا۔